ساڈے نوجواناں دا شوق فلماں ویکھنا موسیقی سننا اللہ اکبر چوک مل کے کھلونا لوکاں دیاں بیٹیاں نو پریشان کرنا یہ ساڈے نوجواناں دا شوق بنیا ہوا ہے مگر قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا شوق حضرت ابو ہریرہ فرماتے نے اللہ دے نبی میں چاہنا واں میں حدیث دا حافظ بن جاواں مگر اللہ دے نبی میرا حافظہ بڑا کمزور ہے دعا کرو نا اللہ میرا حافظہ مضبوط کر دے وے اللہ اکبر کدی تم ہی انج شوق پیدا کر دل دی اندر التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم زندگی آپ کے قدموں میں گزاری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری عمر آقا پہ صحابہ نے غواری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری رب کی توحید محمد کی رسالت کے لیے رب کی توحید محمد کی رسالت کے لیے دی وہ ہر چیز جو تھی جان سے پیاری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری غار میں دیکھ کے صدیق کو دنیا نے کہا غار میں دیکھ کے صدیق کو دنیا نے کہا تجھ پہ قربان دو عالم کی ہے یاری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری عمر آقا پہ صحابہ نے غواری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری ان کی خلوت میں نظر آتی ہے آقا کی ادا ان کی خلوت میں نظر آتی ہے آقا کی ادا ان کی مجلس میں ہے غمخوار کی غمخواری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری مجھ کو نادر ہے صحابہ کی محبت کا نشہ مجھ کو نادر ہے صحابہ کی محبت کا نشہ اب بلا کیسے یہ اترے گی خماری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری عمر آقا پہ صحابہ نے غواری ساری زندگی آپ کے قدموں میں گزاری ساری مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد
میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، سال دے بعد آپ احباب دے نال اللہ دی توفیق و رحمت نال ملاقات ہوندی رہندی۔ میرے محترم بھائیوں، چونکہ میرے سامنے زیادہ تر نوجوان احباب موجود نے اور اے جوانی دی جڑی عمر ہے ایدی بڑی اہمیت، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بالخصوص میری گفتگو نوجوان بھائیاں دے حوالے نال ہوئے گی۔ جوانی اللہ تعالیٰ دی ایک عظیم نعمت ہے اور اس جوانی دی اسی قدر کرنی ہے اور اپنی جوانی نو انشاءاللہ اچھے کماں تے صرف کرنا، ایسے کماں دے اندر گزارنا ہے جڑے کم اللہ تعالیٰ دی رضا اور اللہ رب العالمین دی خوشنودی دا باعث۔ میں نوجواناں تے اس واسطے گل کرنا چاہ رہا ہوں کہ نوجوان کسی بھی قوم دی طاقت ہوندے نے۔ نوجواناں دے سر تے ہی اللہ تعالیٰ قوماں نو فتح یاب کردے نے، اور جس قوم جس ملت دے نوجوان بے حیائی اور فحاشی دی دل دل دے اندر پھنس جان، اور جس قوم دے نوجوان اللہ تعالیٰ نال بغاوت تے اتر آن، وہ قوماں تباہ ہو جایا کر دی۔ اس واسطے میرے بھائیوں، یہ زندگی اور یہ جوانی دوبارہ نہیں ملے گی۔ مجلس اندر بیٹھے ہوئے بزرگاں نو پوچھ لو، کدی انہاں نو اپنی جوانی تے بڑا مان ہوندا سی، مگر یہ چیز سدا رہن والی چیز نہیں۔ اس واسطے سانو چاہیے کہ اسی اپنی جوانی اور جوانی دے اس وقت دی قدر کریے۔ اے غافل گھڑیال تجھے دیتا ہے منادی، اس گھڑی نے تیری زندگی کی گھڑی ایک اور گھٹا دی۔ جس طرح سوئی چلتی جا رہی ہے، ساری زندگی جڑی ہے وہ ختم ہوتی جا رہی ہے، اسی قبر دی تیاری کر رہے ہیں۔ اپنی جوانی نو خوبصورت بنان واسطے اور اپنی جوانی نو کسے کارآمد بنان واسطے، اس جوانی اندر اللہ دی رضا اور اللہ دی رحمت حاصل کرنے واسطے سانو صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی جوانی دا مطالعہ کرنا چاہیے، انہاں دی سیرت نو پڑھنا چاہیے۔ مگر بڑی معذرت دے نال ساڈے اج دے نوجوان نو گان والے تے ہزاراں لوگاں دا پتہ ہے، مگر صحابہ دی سیرت دا پتہ ہی نہیں۔ ساڈیاں بہوں بیٹیاں نو، بہناں نو اداکاراں دیاں نسلاں دا بھی پتہ ہے، مگر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ازواج مطہرات دا ہی تعارف نہیں، آپ دی بنات طیبہ دا تعارف نہیں۔ ساڈے نوجواناں نو معذرت دے نال نماز دا ترجمہ نہیں آندا، مگر انہاں نو انڈین، پاکستانی اور انگلش موویاں دیاں 3-3 گھنٹے دیاں سٹوریاں یاد نے۔ نماز جنازہ دیاں دعاواں نہیں آندیاں، مگر انہاں نو موسیقی نال بڑا لگاؤ ہے، انہاں نو گانے بڑے یاد ہون گے۔ بھائیو، یہ جوانی اللہ دی نعمت ہے، اس جوانی دی قدر کرو۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، قیامت والے دن اللہ تعالیٰ لوگاں دے قدم جما دے گا،
کوئی بندہ اپنا قدم ہلا نہیں سکے گا. اللہ اپنے بندیاں نو 5 سوال کرن. زندگی دیتی سی کتھے گزاری؟ 50 سال دی، 60 سال دی، 100 سال دی. اس زندگی اندر کی کیتا ہے؟ دوسرا سوال سپیشلی طور تے کیتا جائے گا کہ جوانی عطا کیتی سی، جوانی کی کیتا ہے؟ تو کی جواب دینا؟ ادھی جوانی سیلما آل اندر، ادھی جوانی گیما اندر، اور دنیا دی بے حیائی اور رنگینی اندر. اللہ دی بارگاہ ایک ایک لمحے دا حساب دینا پے گا. اللہ پوچھن گے مال کتھوں کمایا سی، کس ذریعے کمایا سی. اللہ پوچھن گے مال عطا کیتا سی، خرچ کتھے کیتا سی. سانو پتہ ہے اسی کس ذریعے کما رہے ہیں اور کتھے خرچ کر رہے ہیں. پھر 5واں اللہ تعالیٰ سوال کرن گے علم عطا کیتا سی، عمل کنے کیتا سی. علم دے مطابق عمل بھی کیتا سی. سکولاں کالجاں یونیورسٹیاں دے اندر ساڑے امتحان ہوندے نے، اسی دے واسطے دن رات تیاری کرنے ہاں. جدوں امتحان قریب آ جائے تو پھر دعاواں بھی بڑیاں کرائیاں جا رہی نے، صدقہ بھی کیتا جا رہا ہے، ساری ساری رات جاگ کے مطالعہ کیتا جا رہا ہے وہ امتحان واسطے. ایک امتحان اللہ نے بھی لینا ہے. اور نبی پاک علیہ السلام دے ذریعے اللہ تعالیٰ نے 10 بھی دیتا ہے کہ آخرت دا پیپر کیے. اے 5 مسئلے انہوں حل کر کے جانا ہے، اچھا جواب لے کے جانا ہے اللہ دی بارگاہ. آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو. میں آج تواڈے سامنے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی پاکیزہ جوانیاں دا ذکر کرنا چاہنا، اور اسی غور کرنا ہے کہ صحابہ دیاں جوانیاں کیسیاں پاکیزہ اور مبارک سن تے ساڑی جوانی کس انداز گزر رہی. آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. اللہ رب العالمین نے اس آیت کریمہ اندر سورۃ توبہ دی آیت نمبر 12 تلاوت کر رہے ہیں. اس آیت کریمہ اندر اللہ کم الحاکمین نے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے اوصاف بیان کیتے نے. صحابہ دیاں اللہ نے صفتاں بیان کیتیاں نے. صحابہ اکرام دے اللہ رب العالمین نے حضرات محترم نبی پاک دے یاراں دیاں اللہ نے سونیاں سونیاں عادتاں بیان کیتیاں نے. غور کرے آجے، توجہ کرے آجے میرے مسلمان بھائیو. اللہ فرماتے نے التائبون، صحابہ کرام دیے صفتے وہ اللہ کوڑوں استغفار کرنے والے، توبہ کرنے والے، معافیاں منگن والے. اللہ اکبر. ہر انسان خطا کار ہے مگر بہترین خطا کار ہوئے جنہیں کوئی غلطی ہو جاندی ہے پھر اللہ تعالیٰ کو معافی مانگ لیندا ہے، استغفار کر لیندا ہے. دن رات بدیاں دے اندر گزارن والے میرے بھائی، دن رات اللہ دیاں نافرمانیاں گزارن والے میرے بھائی، یاد رکھ موت کٹل حقیقت ہے تے ادوں تک تیرے کول وقت ہے جدوں تک موت دا فرشتہ تیرے کول نہیں آ جاندا. غلطیاں ہو جاندیاں نے، اللہ کول استغفار کرنے والا بن جا، توبہ کرنے والا بن جا.
اللہ فرماتے نے التائبون العابدون۔ نمبر 2 صحابہ دی یہ صفت ہے، صحابہ اللہ دے عبادت گزار لوگ سن، اللہ دے عبادت گزار۔ ہر وقت انہاں دی کوشش ہے کہ اسی ایسے ایسے کام کریے جڑے اللہ دی رضا حاصل کرن دا ذریعہ بن جان، ایسے کام اندر وقت گزاریے جنہاں تے ساڈا رب ساڈے تے راضی ہو جائے، یعنی عبادت دے اندر وقت گزاریے۔ اللہ اکبر۔ العابدون الحامدون، مولا کریم فرماتے نے تیسرے نمبر تے وہ اللہ تعالی دی تسبیحات بیان کرنے والے، اپنی زبان نال لوگاں دیاں چگلیاں کرنے والے نہیں، غیبتاں کرنے والے نہیں، لوگاں دے خلاف پروپوگنڈا کرنے والے نہیں، بلکہ اللہ دی حمد و ثنا بیان کرنے والے۔ الحامدون الحامدون، اللہ دیاں تعریفاں کرنے والے لوگ۔ اگے اللہ فرماتے نے السائغون، اللہ اکبر، روزے رکھن والے یا پھر اللہ دے رستے اندر جہاد کرنے والے لوگ۔ حضرات محترم توجہ کرے آجے، غور کرے آجے، کہ نبی پاک دے صحابہ دیاں صفتاں نے، میرے پیغمبر دے یاراں دے اوصاف اللہ نے بیان کیتے نے۔ مولا کریم فرماتے نے الراکعون، کیتے اللہ دی بارگاہ چ رکوع کرنے والے، الساجدون، اللہ دی بارگاہ اندر سجدے کرنے والے، الآمرون بالمعروف، لوگاں نو نیکی دی دعوت دین والے، لوگاں نو اچھائی دی دعوت دین والے، خیر خائی دا پیغام دین والے، الآمرون بالمعروف والناہون عن المنکر، لوگاں نو برائیاں تو روکن والے۔ اسی تے لوگاں نو بلکہ شراب دی دعوت دیندے پھرنے ہاں، اسی تے لوگاں نو بدکاریاں دی دعوت دیندے پھرنے ہاں، اسی تے لوگاں نو برائیاں وال بلاندے پھرنے ہاں۔ اللہ فرماتے نے صحابہ دی صفت وے او لوگاں نو نیکی دا حکم دیندے نے اور برائی تو منع کر دینے، برائیاں تو منع کرنے والے۔ اللہ فرماتے نے والحافظون لحدود اللہ، مولا کریم فرماتے نے خود لوگاں نو نیکی دی دعوت بھی دیندے نے، برائی تو منع بھی کر دینے۔ والحافظون لحدود اللہ، اور خود بھی اللہ تعالیٰ دی قائم کردہ حدود دی حفاظت کر دینے، شریعت دیاں حداں نہیں توڑ دے، شریعت دی قائم کردہ حدود دی حفاظت کرنے والے نے۔ اللہ فرماتے نے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ، ایسے مومنین واسطے اللہ نے بشارت بیان کیتی ہے، ایسے مومنہ واسطے اللہ تعالیٰ نے خوشخبری بیان کیتی ہے۔ پتہ ہے کیڑے مومن؟ اللہ فرماتے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظون فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ اللہ رب العالمین فرماتے نے او مسلمان مرد، مسلمان عورتاں، میری بہناں تسی بھی توجہ کرے آجے، ایک خطاب صرف مرداں واسطے ہی نہیں، ایک خطاب نوجوان لڑکیاں واسطے ہی نہیں، میری بہناں ہر عورت واسطے بھی ہے۔ اللہ فرماتے نے مسلمان مرد، مسلمان عورتاں، مومن مرد، مومنات عورتاں، اللہ اکبر، اللہ رب العالمین دی تابعداری کرنے والے مرد، رب دی تابعداری کرنے والیاں عورتاں، سچ بولن والے مرد، سچ بولن والیاں عورتاں، صبر کرنے والے مرد، صبر کرنے والیاں عورتاں۔ مولا کریم فرماتے نے اللہ تو ڈرنے والے مرد، رب تو ڈرنے والیاں عورتاں، اللہ دے رستے اندر صدقہ کرنے والے مرد، اللہ دے رستے چ صدقہ کرنے والیاں عورتاں، اللہ اکبر، رب دی رضا واسطے روزے رکھن والے مرد اور روزہ رکھن والیاں عورتاں، والحافظون
یحفظون فروجہم والحافظات، اللہ اکبر، اپنی عزت دی اپنی شرمگاہ دی حفاظت کرنے والے مرد تے اپنی عزت جاؤ حشمت دی حفاظت کرنے والی عورتاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات، اللہ اکبر، اللہ دا ذکر کثرت نال کرنے والے مرد تے اللہ دا ذکر کثرت نال کرنے والی عورتاں، اللہ فرماتے نے اعد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما، کائنات دے رب نے ایسے لوگاں نال، ایسے مرداں نال، ایسیاں عورتاں نال جنہاں چ صفات پائیاں جاندیاں نے، اللہ نے دو چیزاں دا وعدہ کر لیا ہے، ایک اللہ نے انہاں نال مغفرت دا وعدہ کر لیا ہے تے دوسرا اللہ نے اجر عظیم دا وعدہ کر لیا ہے۔ لہذا میرے مسلمان بھائیو، صفات پیدا کرو اپنے اندر۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دیاں صفتاں، اللہ اکبر، اللہ رب العالمین دی عبادت کرنے والے لوگ سن، اللہ دی قائم کردہ حدود دی حفاظت کرنے والے لوگ سن۔ اے میرے مسلمان بھائیو، اے جوانی رب دی دتی ہوئی نعمت ہے، اینوں اللہ دے رستے اندر گزار، رب دیاں نافرمانیاں دے اندر نہ گزار۔ جوان لوگاں دی عبادت، جوان لوگاں دیاں نیکیاں میرے رب نو پسند دی بڑیاں نے، اللہ اکبر۔ نوجوان لوگاں نو کائنات دے رب نے اس قدر پروٹوکول عطا کیتا ہے، سورہ کہف دے اندر اللہ رب العالمین نے اصحاب کہف دا واقعہ بیان فرمایا۔ اے نوجوان ہی سن، چند نوجوان، اللہ رب العالمین فرماندے نے انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ہدی، جوان لوگاں نو سپیشلی طور تے اللہ نے پروٹوکول دیتا ہے۔ اللہ فرماندے نے او چند نوجوان ہی سن جنہاں نے کہا ساڈا رب اللہ ہے، جڑے اللہ دی وحدانیت تے ایمان لے کے آئے، چند نوجوان سن۔ پھر اللہ فرماتے نے انہاں دا ایمان لے آنا سانو ایڈا پسند آیا ہے، جوانی اندر رب دے تابعدار بنے، اللہ نو ایڈے چنگے لگے نے۔ اللہ فرماتے نے وزدناہم ہدی، فرمایا سی پھر انہوں نے ایمان اندر بڑھا دیتا ہے، ہدایت دی اندر مزید مضبوط کر دیتا ہے۔ اپنی جوانی دی اہمیت نو سمجھ میرا بھائی، اس جوانی دا رب نے سپیشلی طور تے حساب لینا ہے، تے ایو جوانی اگر تو اللہ دی فرما برداری اندر گزاریں گا، رب دی تابعداری اندر گزاریں گا، جوانی دیتی بھی اللہ نے۔ حضرات محترم، ایتے تسی جناب جاب کرنے والے زیادہ تر احباب بیٹھے جے، انہاں لوگاں نے تانوں جاب تے رکھ لیا ہے، مہارنا تانوں جناب اللہ اکبر وظائف دیتے جا رہے نے۔ میرے مسلمان بھائیو، جیڑا بندہ تانوں نوکری تے رکھدا ہے، مہارنا تانوں جناب تنخواہ دیندا ہے، پھر مرضی تے ہوندی چلدی ہے نا تواڈے تے، جیڑا کم کرے گا وہ تانوں کرنا پوے گا۔ تے اللہ تعالیٰ فرماتے نے اے میرے بندے یاد رکھ، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ مولا کریم فرماتے نے میرے بندے میں تینوں پیدا کیتا ہے، عبادت میری کریا کر، سجدے میری بارگاہ چ کریا کر، میں تینوں پیدا کیتا ہے تاکہ تم متقی بن جائیں، پرہیزگار بن جائیں، رب دا پسندیدہ بندہ بن جائیں۔ حضرات محترم غور کریا جے قربان جاواں، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو اللہ تعالی نے جگہ جگہ تے رضامندی دے سرٹیفکیٹ عطا کیتے نے۔ والا فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ فرماندے نے اسی انہاں تے راضی ہاں، اے ساڈے تے راضی نے،
اے لوگ اللہ دے سپاہی نے، اللہ دا گروہ نے، اے رب دا لشکر ہے تے اللہ دا گروہ کامیاب ہے، رب دے فوجی کامیاب نے۔ اللہ تعالیٰ نے صحابہ کرام نو پروٹوکول کیوں عطا کیتے نے؟ کیونکہ انہاں اپنیاں جوانیاں اللہ دے رستے چلا دتیاں نے، انہاں اپنیاں جوانیاں دے جناب اوقات اللہ دی بارگاہ دے اندر رب دی رضا واسطے گزار دیتے نے۔ لہذا میرے مسلمان بھائیو، اس جوانی نو غنیمت سمجھو اور اس جوانی دی قدر کرو، انہوں ایسے کماں تے صرف کرو کہ اللہ تعالیٰ راضی ہو جاون۔ آقا فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا تے نفسا نفسی دا عالم ہوئے گا، کوئی چیز جدوں جناب اللہ اکبر کوئی کسی دا حمیتی نہیں بنے گا، کسی چیز دا کوئی سایہ نظر نہیں آئے گا، تواڈے والدین بھی تواڈا ساتھ چھڑ دین گے، سجن تے بیلی بھی تواڈے تو دور چلے جان گے، لوگ پسینیاں دے اندر ڈوب دے تے تیر دے پے ہون گے، تے آسمان والا سورج لوکاں نو تانبے دی طرح تپا رہا ہوئے گا، نفسا نفسی دا عالم بنے ہوئے گا۔ اوے کوئی نہیوں وارو بننا جند نمانی دا، لگی یہ پیاس کوٹ ملنا نی پانی دا، دور ایک حوض دسے نبی حقانی دا، پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی ہے، ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں، سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں۔ ایسی کیفیت دے اندر آقا فرماتے ہیں جدوں کوئی کسی چیز دا سایہ نہیں، اللہ دے عرش دا سایہ ہوئے گا۔ 7 قسم دے ایسے عظیم لوگ نے جنہاں اللہ عرش عظیم دا سایہ عطا کر دین گے۔ انہاں وچوں ایک خوش نصیب وہ نوجوان بھی ہے جنہیں جوانی عبادت وچ گزار دیتی ہے، جنہیں جوانی اللہ دے رستے وچ گزار دیتی ہے۔ لہذا اپنی جوانی نو کارآمد بناؤ، اس جوانی دی قدر کرنے والے بن جاؤ۔ آؤ ذرا توجہ کریا جے میں عرض کر رہا سی، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو اللہ نے اتنا پروٹوکول دیتا ہے، پتہ ہوں دی وجہ کی ہے پیچھے، اللہ اکبر انہاں جوانیاں اللہ دے رستے اندر کھپا دیتیاں نے۔ ہن غور کریا جے، اوے نوجوان بھائیو تسی بھی نوجوان ہو، میں بھی نوجوان ہاں۔ آؤ نبی پاک دے صحابی دی گل سناواں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نوجوان صحابی نے، اللہ اکبر میرے پیغمبر دی مجلس اندر آئے، اللہ دے نبی جی میرے دل دی بڑی تمنا ہے، بڑی میرے دل دی خواہش ہے۔ فرمایا ابو ہریرہ کی خواہش ہے؟ اللہ دے نبی میں چاہنا وا میں حدیث دا حافظ بن جاواں، میں دین دا عالم بن جاواں، کثرت نال تواڈیاں حدیثاں یاد کر لواں۔ شوق دی گل ہے، اسلام آباد تے میرے غیور مسلمان بھائیو معذرت نال ساڈے نوجواناں دا شوق فلماں ویکھنا، موسیقی سننا، اللہ اکبر چوک مل کے کھلونا، لوکاں دیاں بیٹیاں نو پریشان کرنا، یہ ساڈے نوجواناں دا شوق بنیا ہوا ہے۔ مگر قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا شوق۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں اللہ دے نبی میں چاہنا وا میں حدیث دا حافظ بن جاواں، مگر اللہ دے نبی میرا حافظہ بڑا کمزور ہے، دعا کرو نا اللہ میرا حافظہ مضبوط کر دے وے۔ اللہ اکبر کدی تم ہی انج دا شوق پیدا کر دل دی اندر، ایتھے حافظ صاحب کول بیٹھ جایا کر، قاری صاحب قاری عمیر صاحب سانو روزانہ نبی پاک علیہ السلام دی ایک حدیث مبارکہ یاد کرایا کرو، سانو روزانہ دی روٹین نال نبی پاک علیہ السلام دے سینے تے نازل ہون والے قرآن دیاں 2 آیتاں دا ترجمہ سمجھایا کرو۔ یار کتنا بد نصیب وہ نوجوان ہے جنوں باپ نے پالیا پوسیا جوان کیتا ہے، اج 25-30 سال دا جوان ہے تے باپ دی میت سامنے میں انہوں نماز جنازہ دی دعا ہی کوئی نہیں آندی، انہوں پتہ ہی نہیں میں اپنے باپ نو غسل کنج دینا ہے، میں اپنے باپ نو کفن کنج دینا ہے، میں اپنے باپ نو دفن کنج کرنا ہے، میں اپنے باپ دا جنازہ کنج پڑھانا ہے، باپ مر گیا تے انہوں دے میرے تین دے کی حقوق نے۔ حضرات خدا را دین نو پڑھو، دین نو سمجھن والے بن جو۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں اللہ دے نبی اللہ اکبر جان دیو مسلمان ہوئے، نبی پاک نال ملاقات ہوئی،
7 ہجری اندر تے 7 ہجری تو لے کے 11 ہجری اندر نبی پاک علیہ السلام رحلت فرما گئے نے۔ اے 3.5 سال دا عرصہ اللہ اکبر حضرت ابو ہریرہ نے نبی پاک دے نال گزاریا ہے تے 3.5 سال اندر جوانی دے نوکات اندر اتنا انقلابی کام کیتا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے۔ حضرات محترم انہاں 3.5 سالاں دے اندر حضرت ابو ہریرہ اتنی محنت کیتی ہے 5374 حدیثاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نے کلے نے بیان کیتیاں نے۔ اپنی جوانی نو با مقصد بنایا ہے اور 3.5 سالاں دے اندر 5000 5,500 نبی پاک دے فرمان امت تک پہنچائے۔ اسی اپنی جوانی 10 15 سال دی جوانی دی عمر ہنڈا چکے ہیں۔ اپنے سینے چاہ کے سوال کریے خواہ انہاں 10-15 سالیں اسی کیڑا کام کیتا ہے جڑا اللہ دی رضا واسطے ہوئے، دین واسطے ہوئے، لوگاں دی رشد و ہدایت واسطے ہوئے، کیڑا کام کیتا ہے؟ یا پھر ساڑی جوانی اندر موویاں اور فلمیں اور ڈرامے اور موسیقی بھری ہے۔ سیدنا حضرت ابو ہریرہ فرماتے ہیں اللہ دے نبی میں چاہنا میں حدیث دا حافظ بنا۔ حضرات محترم نبی پاک نے دعا فرمائی، اللہ تعالیٰ نے عظمت عطا کی ہے، سب صحابہ نوں زیادہ حدیثاں حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نے بیان کیتیاں نے۔ آپ نے رات دے 3 حصے بنا لے سن، ایک حصہ قرآن و حدیث دا مطالعہ کریا کر دے، احادیث نو یاد کریا کر دے، رات دا ایک حصہ آرام کریا کر دے تے رات دا آخری حصہ اللہ دی عبادت گزاریا کر دے۔ اللہ اکبر، رب دی عبادت دی اندر اللہ بھی دون اللہ دی عبادت کرنے والے لوگ نے جوانی نو اس قدر کارآمد بنایا ہے۔ اوے میرے نوجوان بھائیو، اس جوانی دے نشی اندر تینوں کدی نماز دا بھی خیال نہیں آیا، اس جوانی دے نشی اندر کدی تینوں اللہ اکبر رب دی بارگاہ وچ سجدہ کرن دا خیال نہیں آیا۔ یاد رکھیے جوانی ہمیشہ نہیں ہو رہنی، یہ جوانی ٹال جانی ہے، تیرے چہرے تے وٹ پہ جانے نے۔ اوے اپنی جوانی تے مان کر کے تے شریعت دیاں حداں توڑن والے آ میرے بھائیا، یہ جوانی سدا نہیں ہو رہنی، یہ جوانی ٹال جانی ہے تے تیرے چہرے تے وٹ پہ جانے نے، ہڈیاں کمزور ہو جانیاں نے تے ایک دن تو چلن تو بھی نکارا ہو جانا ہے۔ اپنی اس جوانی نو غنیمت بنا تے اچھے کام کر لے۔ اللہ اکبر، صحابہ دیاں جوانیاں میں صدقے جاواں، ابو داؤد شریف اندر روایت موجود ہے، میرے پیغمبر ایک غزوہ دے موقع تے رات ہو گئی، تھک گئے صحابہ جنگ کر کے تے آقا فرماتے نے صحابہ کیوں نہ آرام کر لیا جائے؟ ٹھیک ہے اللہ دے نبی آرام کرنے آقا فرماتے نے کون ہے میرے صحابہ دے وچوں کیڑا نوجوان ہے جیڑا اسی آرام کریے تے رات نو کھڑا ہو کے پیرا دے وے، حفاظت کریں مجاہدین دا، خیال کرے اللہ اکبر اللہ دے رسول اور صحابہ دا۔ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ مہاجر صحابی نے اور حضرت عباد بن بشیر رضی اللہ تعالی عنہ انصاری صحابی نے، یہ 2 صحابہ نے ذمہ داری لے لئی۔ کس چیز کی ذمہ داری لئیے؟ اللہ اکبر، نبی پاک دا پیرا دہن دی ذمہ داری لئیے، اہل امام دی حفاظت دی ذمہ داری لے لئی۔ اللہ دے نبی فرماتے نے ٹھیک ہے تسی دونوں نوجوان رات اللہ اکبر گزارو پیرے دے اندر، حالہ مجاہدین دا پیرا دینا میدان مقتل دی اندر ایک بذات خود بہت بڑا عظیم عمل ہے، بہت بڑا عظیم عمل ہے۔ اللہ تعالیٰ نے اس آنکھ تے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے، جیڑی آگ اسلام دے جناب اہل ایمان دا پیرا پہ دے ہویا جاگ دیے۔ حضرات محترم کتنا عظیم عمل ہے، مگر صحابہ دی جوانی تو صدقے جاواں پیرا دے پہنے۔ حضرت عباد بن بشیر رضی اللہ تعالیٰ فرماتے نے اے عمار گل سن یار، اتنے کوئی خطرہ نہیں ہے، اسی دونوں جاگ رہے ہیں اللہ دی رحمت دے نال، صحابہ آرام کر رہے ہیں، نبی پاک آرام کر رہے ہیں، انج کرنا یار تھوڑا ایک
وقت تو کلا پیرا دے تے میں اللہ دی بارگاہ وچ سجدے کر لینا وا میں اللہ دی بارگاہ وچ 4 نفل ہی پڑھ لینا وا میں رب نو یاد کر لینا وا پھر میں پیرا دیاں گا تے تو نماز پڑھن لگ جائیں اللہ اکبر حضرات محترم توجہ کریا جے غور کریا جے ایک گل کیتی ہے حضرت عمار رضی اللہ تعالی پیرا دیندے رہے حضرت عباد بن بشیر نماز پڑھتے رہے حضرت عمار نو نیند آ گئی تے حضرت عمار سو جاندے نے تے حضرت عباد بن بشیر نماز پڑھی جاندے نے دشمن ریکی کرنے واسطے آیا ویکھیے کی کردے نے نبی پاک دے صحابہ اونے دوروں ویکھیا اے تے اللہ دے نبی دا صحابی نماز پڑھدا پیا ہے تے دوسرے سارے ستے پے نے اونے زور نال تیر ماریا حضرت عباد بن بشیر دے پیٹ اندر آ کے تیر پیوست ہو گیا ہے نماز پڑھی جاندے نے اللہ اکبر یار ساڈیاں نمازاں تے معذرت دے نال دھوکھے والیاں نمازاں ساڈیاں نمازاں تے جناب ریاکاری والیاں نمازاں ساڈیاں نمازاں تے دنیا داری دیاں سوچاں والیاں نمازاں اسی نماز پڑھنے ہاں نالے دکاناں دا حساب کرن لگ جانے ہاں اسی نماز پڑھنے ہاں نالے دنیا دے معاملات تو ہی سانو فرصت نہیں ملدی نبی پاک دا صحابی نماز پڑھ رہی ہے انج لگن نال پڑھ رہی ہے انج خشوع و خضوع نال پڑھ رہی ہے نوجوان نبی پاک دا صحابی تیر لگ رہے نے صحابی نماز ہی پڑھی جاندا ہے نماز دے دوران تیر کڈ کے سٹ دیندے نے نماز نہیں توڑ دے نماز پڑھی جا رہے نے حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ اٹھے نا تے ویکھیا حضرت عباد بن بشیر تیر لگن دی وجہ کر کے غائل ہو کے زمین تے ڈگے پے نے فرمایا عباد کی ہویا فرمایا یار مینوں کسے تیر مار چھڑے نے نماز پڑھ دیاں فرمایا مینوں دسیا کیوں نہیں مینوں اٹھا دیندے میں او دشمن دا مقابلہ کردا فرمایا میں نماز پڑھی جاندا سی فرمایا نماز توڑ دینی سی تے دشمن دا مقابلہ کرنا سی فرمایا اللہ دی عبادت اندر لطف اتنام دا پیا سی میرا دل ہی نہیں کیتا میں نماز توڑ دیواں میرا دل ہی نہیں چاہیا میں رب دی بندگی چ کھڑا ہویا اللہ اکبر سلام پھیر دیواں قرآن پڑھی جاندا سی تے مینوں لطف ہی بڑا آئی جاندا سی میرے جناب اسلام آباد دے مسلمان بھائیو گرد و نواں تو آن والے نوجوان ویریو اے جے صحابہ کرام دیاں جوانیاں دین واسطے پیراں دیندیاں گزردیاں نے اللہ دی عبادت کردیاں سجدے کردیاں گزردیاں پیاں نے جوان تینج دا ہونا چاہیدا ہے جدے تے تکلیفاں غزار آون مگر وہ رب دی بندگی نہ چھڈے رب دی عبادت نہ چھڈے اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون جنہ آگیا ساڈا رب اللہ آزمائشاں پھر بڑیاں آئیاں مگر ثم استقاموا ڈٹ گئے ساڑی تے ایک دن مسجد جُتی چکی جائے تے اسی ہفتہ نماز نہیں پڑھ دے صحابہ اکرام دیاں جوانیاں پاکیزہ جوانیاں اللہ اکبر ایسے مبارک لوگ میرے پیغمبر دے صحابہ سیدنا حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دا محاصرہ کر لیا گیا ہے آپ گھر دی اندر قید کر دیتے گئے نے اللہ اکبر بلوائی جڑے جناب بلوائی اور باغی لوگ سن انہوں نے آپ قتل دیاں دھمکیاں دینیاں شروع کر دیتیاں جناب عثمان مقام دی چھت تے چڑھ گئے نے جوان میں تینال جواناں دی گل کردا پیاں وا حضرت عثمان فرماندے نے اے بلوائیو گل سنو نا میرے قتل دا ارادہ رکھ دے جے مینوں شہید کرن دا ارادہ رکھ دے جے اسلام دی اندر 3 وجوہات دی وجہ کر کے بندے نوں قتل کیتا جا سکدا ہے کوئی بندہ اسلام لے آن دے بعد ایمان لے آن دے بعد مرتد ہو جائے اونوں قتل کر دیتا جائے کوئی بندہ اللہ اکبر شادی شدہ ہون دے باوجود زنا کاری کرے اونوں رجم کر دیتا جائے اللہ اکبر یا پھر کوئی قتل کرے مسلمان نو
تے بدلے چونوں قتل کر دیتا جائے تے اللہ دی قسم ہے قتل کرنا دور دی گل ہے میں کسے دے جناب نہ حق کدی تھپڑ بھی نہیں جے ماریا تے اسلام چھڑ جانا دور دی گل ہے اج بھی میں کہنا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسول اگلی گل سننے والی تے میرے موضوع دے متعلقہ ہے آپ فرماتے نے لوگوں تیجی وجہیں وے شادی شدہ بندہ زنا کرے بدکاری کرے فحاشی والا کام کرے کسی دی عزت تے حملہ کرے تے انہوں رجم کر دیتا جائے اوے لوگوں اللہ دی قسم ہے آج تے دور دی بڑی گل ہے میں تے دور جہالت اندر بھی کدی زنا نہیں سی کیتا کدی شراب نہیں سی پیتی دور جہالت اندر بھی کدی میں بدکاری نہیں سی کیتی اللہ اکبر اسلام آبادیا جناب عثمان دے نام دے قصیدے پڑھنا ہے جناب عثمان بن عفان دا حیا بیان کرنا ہے جناب عثمان بن عفان نال محبت دے دعوے کرنا ہے کدی انہاں دی سیرت تے بھی غور کر عثمان و جوان ہے جنہیں دور جہالت اندر بھی کدی زنا نہیں سی کیتا جنہیں دور جہالت اندر بھی کدی بدکاری نہیں سی کیتی کدی شراب نوشی نہیں سی کیتی تے معذرت نال ساڈے نوجوان ساڈے سامنے نے نہ اسی بدکاریاں تو محفوظ ہاں نہ شراب نوشیاں تو محفوظ ہاں اللہ اکبر جناب عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ کیسی عظیم انسان نے کرتے ہیں یا نوری عثمان غنی تیرا کرتے ہیں یا نوری عثمان غنی تیرا آقا نے ہے بتلائی اس شان کے کیا کہنے سرکار کے دیوانے عثمان کے کیا کہنے پاکیزہ مکرم اس انسان کے کیا کہنے سرکار کے دیوانے میرے ول ویکھیا جے پر دست نبی خاتم ایک شجر کے سائے میں پر دست نبی خاتم ایک شجر کے سائے میں عثمان کے لیے بیعت رضوان کے کیا کہنے عثمان کے اے جوان صحابہ نے ساڑھے نوجوان ماشاءاللہ اے 14 اگست آئے گی موٹر سائیکل دیاں باسریاں کڑ لین گے تے پورے اسلام آباد دیاں نیندہ حرام کر دے آزادی منائی جا رہی ہے کیک کٹے جا رہے ہیں جشن ہو رہے ہیں موسیقی دے پروگرام چل رہے ہیں موٹر سائیکل دیاں بیسریاں کٹ کے ون ویلنگ ہو رہی ہے کئی مر کے آ رہے ہیں کئی زخمی ہو کے آ رہے آزادی دا اے مطلب ہے کدی مطالعہ پاکستان نو پڑھیا کر تاریخ پاکستان نو پڑھیا کر تیرا پاکستان موٹر سائیکل دیاں باسریاں کٹ کے ون ویلنگ دے نال آزاد نہیں ہویا لکھاں مسلمان بیٹیاں دیاں عزتاں لٹیاں گئیاں نے لکھاں بزرگاں دے جسم دے ٹکڑے کر دیتے گئے سن پاکستان بنان واسطے کئی نوجوانوں دے جسمانوں ٹرین دے اندر کٹ کے بھیجیا گیا سی تیرے پاکستان اندر تو پاکستان دی آزادی نو بس نچن ڈکان واسطے رکھ لیا پاکستان لا الہ الا اللہ دی بنیاد تے حاصل کیتا گیا ملک ہے جس واسطے ساڑھے لکھاں لوگاں نے اپنی جان دے نظرانے پیش کیتے اسی اس ملک نو نچن اور گان اور موسیقی دا پلیٹ فارم بنا لے یہ ملک حاصل کیتا سی کہ ایک رب دی عبادت کرانگے سانو کوئی روکن ٹوکن والا نہیں ہوئے اسی اللہ دے رسول دی پیروی کرانگے ساڑھی کوئی مخالفت کرنے والا نہیں ہوئے نوجوانوں نے قربانیاں پیش کیتیاں سن سفید داڑیاں والے بزرگاں دے جسم دے ٹکڑے کر دیتے گئے سن کئی بیٹیاں دیاں عزتاں بحال کر دیتی گئیاں سن تو اس ملک نو بس سیر و تفریح اور نچن گان واسطے سمجھ لیا اس ملک واسطے اے او ریاست ہے جو کلمہ طیبہ دی بنیاد پہ حاصل کی تھی گئی خدا را دین والا ہو وگرنہ ایسے نہ شکرے لوگ جنہوں اللہ نعمتاں عطا کرے
تو اللہ دیا نہ شکریاں کرن تے یاد رکھو لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ جڑے شکر گزار ہون اللہ انہاں نو زیادہ دیندا ہے تے جڑے نہ شکرے ہون اللہ انہاں دے گرفت نو مضبوط کر دیندا ہے، برباد کر دیندا اللہ ایسے لوگاں نو۔ اسی سارے بیٹھ جانے ہاں، نواز شریف نو انضام دینے ہاں، عمران خان نو انضام دینے ہاں، زرداری نو انضام دینے ہاں، مولانا فضل الرحمان صاحب نو انضام دینے ہاں۔ کدی نہیں سوچیا اسی کنے ایماندار ہاں، اسی ملک واسطے کی کیتا ہے، ساڈے کارنامے کی نہیں۔ 100 روپے دی بے ایمانی کرنے واسطے اسی جھوٹی قسم چک دینے تے انضام دوسرے لوگاں تے ہون گے، اپنی اپنی جگہ تے برے ہون گے، انہاں دے کم غلط، پر اسی اپنا محاسبہ کریے اسی کی کیتا ہے ملک پاکستان واسطے، کیا اسی اس مقصد نو پورا کیتا ہے، وہ دے واسطے کوئی جدوجہد کیتی ہے؟ نہیں میرے مسلمان بھائیو، اے ملک کلمہ طیبہ دی بنیاد تے بنیا، اے دے واسطے قربانیاں تیرے میری اسلاف دیاں نے، خدا رہے دی اہمیت نو سمجھو۔ نوجوانوں اپنیاں جوانیاں ضائع نہ کرو، اپنیاں جوانیاں نو برباد نہ کرو، اللہ دے دین واسطے گزارو اور حیا والے بن جاؤ، غیرتاں والے بن جاؤ۔ والا حافظون اللہ رب العالمین فرماندے نے، اللہ اکبر، دنیا کائنات دے لوگو، او لوگ رب دے پیارے جڑے اپنی عزت دی حفاظت کردے نے، مرد بھی عورتاں بھی، انہاں واسطے اللہ دیاں بشارتاں نے۔ قربان جاواں میں صدقے جاواں، آخری بات سنو، صحابہ کرام کیسے عظیم نوجوان سن، اپنیاں جوانیاں بھی سامنے رکھنیاں نے تے سینیاں چ جھاتی مار کے ویکھنا ہے میں کتھے کھڑا ہویا ماں، میرا کی مقام و مرتبہ ہے۔ حضرات محترم نبی پاک دے صحابہ عدی بن حاتم دے نال جنگ کرنے واسطے گئے نے، اللہ اکبر، اللہ نے مسلمانوں نو فتح عطا کیتی تے عدی بن حاتم اپنے ساتھیاں نو لے کے دوڑ گیا علاقہ چھڑ کے، تے کتنے ہی لوگ مسلماناں نے انہاں دے قیدی بنا لے۔ انہاں قیدیاں دے اندر عدی بن حاتم دی بہن بھی قیدی ہو کے آ گئی، اپنے علاقے دی شہزادی ہے، اپنے علاقے دے وڈیرے دی بیٹی ہے تے بڑی حسین و جمیل عورت ہے، میرے پیغمبر کو لے کے آئے۔ اللہ اکبر، جویں بندہ جویں جنگ دی حالت دے اندر بحال ہوندا ہے، جویں جناب بندہ اجڑیا قیدی بن کے آندا ہے، یا اپنی تہذیب کے مطابق یہ عورت جڑی ہے لباس بھی اندا علیحدہ، سر تے دوپٹہ بھی کوئی نہیں، نبی پاک نو دسیا گیا، اللہ دے نبی عدی بن حاتم تے دوڑ گئے نے تے اسی باقیاں نو قیدی بنا کے لے آئے، انہاں دی ہمشیرہ بھی قیدی ہو کے آ گئی۔ میرے کملی والے پیغمبر نے آ کے ویکھیا نا، اس بیٹی دے سر تے چادر کوئی نہیں، نبی پاک نے اپنی کملی اتاری، یا ایھا المزمل والی، یا ایھا المدثر والی کملی آپ نے اس بیٹی دے سر تے اڑا دیتی ہے۔ صحابہ کہندے اللہ دے نبی اتنی پاکیزہ چادر اس عورت جڑی کافرہ عورت دے سر تے، وہ تاریخی جملہ میرے پیغمبر نے بولیا، بازاراں چ کھڑو ہو کے اپنیاں مسلمان بیٹیاں نو پریشان کرنے والیا، مسلمان بہناں دیاں عزتاں تے ڈاکے مارن دے ارادے بنان والیا، کس نبی دا امتی ہے؟ میرے پیغمبر فرماندے نے صحابہ، اے پاویں کافر دی بیٹی ہے، بیٹی ہی بیٹی ہوندی ہے، پاویں دشمن دی بیٹی کیوں نہ ہوئے۔ اللہ اکبر، چند دن گزارے، آقا فرماندے نے بیٹی کی تیرا ارادہ ہے؟ اللہ دے نبی تسی بھی بڑے اچھے ہو، تواڈے صحابہ بھی بڑے اچھے نے، تواڈا مذہب بھی بڑا پیارا ہے، پر سونیو میں ویر تو بڑی اداس ہاں، اپنے بھائی نو ملن جانا چاہنی ہاں۔ آقا فرماندے نے پیارے علی جی رضی اللہ تعالی عنہ جی، سونے محبوبہ، فرمایا چند ساتھیاں نو نال لے لو، اے فلاں علاقے عدی بن حاتم دا پتہ لگیا ہے تے اودی بہن اودی امانت دی اوتھے دے کے آؤ۔ اللہ اکبر، اسلام آبادیا، اے نوجوان چلے نہیں، تم ہی نوجوان ہے تے میں بھی نوجوان ہاں، اپنا محاسبہ کری، اے بھی جوان چلے نے، نبی پاک دے صحابہ، عورت بھی جوان ہے، صحابہ بھی جوان نے، صحابہ کرام اللہ اکبر لے کے، عورت حسن دی ملکہ ہے تے ساڈے ورگے جوان صحابہ نہیں، او جوان پہ جاندے نے جنہاں نو شیر خدا دے لقب لبے ہوئے نے، ایڈے ایڈے تگڑے جوان جاندے پے نے۔ اللہ اکبر، حضرات محترم جناب علی المرتضیٰ رضی اللہ عنہ نو سواری تے بٹھا لیا عورت نو تے نال نال جا رہے، سارے رستے اندر راتاں بھی گزریاں تے دن بھی گزرے نے، صحابہ نے اس عورت نو اکھ چک کے بھی نہیں ویکھیا، عدی بن حاتم دے سامنے پہنے تے انج گلے لگنا چاہندی ہے، ویر تو جدائی
بھی اندر پریشان ہے تے ویر کہندا ہے بھیڑاں گلے لاواں گا پہلے مینوں دس نا اینے دن نہ میرے دشمناں نہ رہ کے آئی ہیں یہ غیر مذہب لوگ نے نوجوان نے تم ہی جوان دس عزت بچی ہے کہ نیلام ہو گئی ہے پہلے دس نا کہندی ویر کنج دیاں گلاں پیا کرنا ہے اسلام آبادی تیری تاریخ اس عورت نے بیان کی تھی اللہ اکبر انج دے مسلمان جوان ہوندے کہندی ویر کنج دیاں گلاں کرنا ہے انہاں دیاں ٹٹیاں جتیاں ول نہ ویکھ انہاں دے پھٹیاں کپڑیاں ول نہ ویکھ ویرا سچی گل تے وے تو میرا سکا بھائی ہے تیری اکھ اندر بھی اج تک میں ایڈا حیا نہیں ویکھیا جتنا حیا نبی دیاں غلاماں دیاں اکھاں وچ ویکھیا ہے اتنے عظیم لوگ نے سونے او ویرا اے جڑے وانگ فقیراں اج نال میرے نہیں آئے پیری جتیاں ٹٹیاں ہویاں گل ٹاٹ جنہاں نے پائے لے گئے سن مینوں لے آئے نے مینوں انہیں ایڈے بھولے بالے اکھ چک کے نہیں انہاں تکیا مینوں انہیں ایڈے کرماں والے انہیں ایڈے کرماں والے سونے او ویرا پوچھنا ہے انہاں دا حالا ویکھن والا پیر انہاں دا جڑا کالی کملی والا بھائی تینوں کی پتہ ہے کتنے حیادار لوگ نے جنہاں دے حیا دیاں مثالاں اللہ نے قرآن اس بیان کر دتیاں ہیں صحابہ اکرام دیاں جوانیاں پاکیزہ اور مبارک سن وہ اللہ دے عبادت یافتہ لوگ اللہ دے جنت دے سرٹیفکیٹ لینے والے لوگ سن آؤ لوگو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ تہاڈا ایمان اللہ دی بارگاہ اندر اس وقت قابل قبول ہوئے گا جدوں تہاڈا ایمان حضور دے صحابہ دے ایمان جیسا ہوئے گا لہذا آؤ اپنیاں جوانیاں نو سنبھالو انہاں جوانیاں تو اللہ دی نافرمانیاں دے کام نہ لو مگر نہ اللہ قدم جما کے پوچھے گا 10 جوانی دیتی سی کتھے گزاری ہے پھر پل پل دا حساب دینا پے گا اللہ کو دعا ہے کہ مولا کریم سانو اپنی جوانی دی اہمیت نو سمجھن دی اور اس جوانی نو اللہ دے رستے صرف کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین